او جاگو بندیا جاگ ویلا سرگی دا اٹھ کے کر لے کم تو رب دی مرضی دا او جاگو بندیا جاگ ویلا سرگی دا اٹھ کے کر لے کم تو رب دی مرضی دا اوے وضو کر کے آ تو جلد مسلے تے وضو کر کے آ تو جلد مسلے تے اوے وضو کر کے آ تو جلد مسلے تے بھروسہ کر ہاں ایک ذات اکیلے تے اے ہوئی طریقہ پاک محمد عربی دا اٹھ کے کر لے کم تو رب دی مرضی دا او جو بندہ رب دے اگیان کھلوم دائے غور کرے آجے غور کرے آجے او جو بندہ رب دے اگیان کھلوم دائے اور سر سجدے وچ رکھ کے تے رب اگے رون دائے اے قدر کر دے اللہ اس دی عرضی دا اٹھ کے کر لے کم تو رب دی مرضی دا او چھم چھم رو پہ رب دے اگے آکے تو او در چھڑ کے نہ جاویں رب دا سجے کھبے تو ہو جا پابند نماز فرضی نفلی دا اٹھ کے کر لے کم تو رب دی مرضی دا اے میرے اللہ قبولیت دا وقت ہے اللہ اٹھ کے تہجد دی نماز ہر مسلمان پابندی نہ پڑھن دی توفیق عطا فرما دے